لو جی، ماشاءاللہ جی، اماں جی نے نا ساری تیاری کر لئی اور اپنا بیگ جیہڑا نا کپڑیاں دا وی تیار کر لیا۔ اور اماں جی نے ہتھ وچ پانی دی بوتل وی پھڑی کہ مینوں راستے چ پیاس لگے نا تاں پانی پی لواں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا جی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ جی، اماں جی نے نا اج جانا وا مہماناں دے نال، تے مہمان جیہڑے ساڈے اور اماں جی مل کے تے تندور تے روٹیاں لا رہے اور میں نا چاہ تیار کرن لگی ہاں مہماناں واسطے، تاکہ جلدی نال کھانا شانا تیار کردا تے الحمدللہ جی، مہماناں نوں کھانا شانا کھلا دتا جی۔ مہمان اور عمران گئے آ، اوہناں نے ایتھے نا میڈیسن وغیرہ لینی سیگی، اس کر کے ایہناں نوں لے کے گئے، حکیم دے کول لے کے گئے۔ صفائیاں جیہڑیاں نا میں کر لئیاں گھر دیاں، تے کڑے شڑے وی جیہڑے آ چمکا کے لشکار مار کے رکھے ہوئے آ۔ تے ایہہ ساڈے خوبصورت موڑھے چیک کرو جی۔ اور مٹی دے برتن جیہڑے آ نا نیچلی سائیڈ تے کچھ جوڑے، کچھ اپر پیالیاں وغیرہ جوڑ دتیاں دھو کے۔ اپنی ٹیپ جیہڑی ہے نا، اوہ دیکھو میں کس طریقے نال چمکا کے رکھی۔ اینی مٹی نال بھری پئی سی نا، 2 دن ہو گئے صفائی نہیں کیتی سی۔ تے میں کہیا سی کہ نا ایہنوں ہن صاف ستھرا کر دینی آں۔ جیہڑا وا کوڑے چھانن والا، ایہنوں وی رکھ دتا، نال ہی روٹی والا سیکا، دونوں چیزاں ایتھے ٹنگیاں گئیاں۔ اور جیہڑا میرے جیہڑے ایہہ والا گلاس دا سیٹ آ نا، ایہہ والا، ایہہ ہن صرف تن گلاس رہ گئے، باقی تن جیہڑے نا ٹٹ گئے، ایویں کدے ہتھ دے وچ آ گئے، کوئی پتہ نہیں چلیا۔ اور جی تندور تے وی اسیں نا روٹی شوٹی بنائی سیگی، کالک تہانوں نظر آ رہی ہونی اے۔ تے ویسے ایہنوں میں صاف ستھرا کر دتا تے اندر جیہڑی نا ہجے دے کولے جیہڑے نا گرم آ، ہائے ہتھ سڑ گیا، گرم ہویا پیا برتن وی۔ اندر جیہڑے نا کولے ہلے بل رہے آ، سیک بہت آ رہیا، اس کر کے نا ایہنوں نا آپاں ڈھک کے دیندے آں۔ ماشاءاللہ جی، گھر دی لک جیہڑی نے تقریباً اس طرح دی اے۔ صاف ستھرا گھر جیہڑا نا کہ جنت آ، جنت۔ بولدے نہیں کوئی، گٹکوں گٹکوں کرو۔ آہ تہاڈا انڈا کتھے گیا؟ ایہہ چیک کرو جی، ایہناں دا انڈا پیا۔ انڈا مینوں لگدا ایہناں نے توڑ دتا شاید۔ ایہناں دے نا دو انڈے ہور وی سی، ایہناں نے پھڑ کے نا توڑ دتے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اماں جی دا سوٹ تے چیک کرو جی، اماں جی نے تیاریاں کر لئیاں۔ لو جی، ماشاءاللہ جی، اماں جی نے نا ساری تیاری کر لئی اور اپنا بیگ جیہڑا نا کپڑیاں دا وی تیار کر لیا۔ اور اماں جی نے ہتھ وچ پانی دی بوتل وی پھڑی کہ مینوں راستے چ پیاس لگے نا تاں پانی پی لواں گی۔ جی اماں جی، تسیں ہن چلے آ نا تے جلدی آ جانا۔ اماں جی، ہن تسیں چلے آ نا تے جلدی آ جانا۔ میں آ جانا۔ ایہہ نہ ہووے تسیں مہینہ مہینہ نہیں رہنا، صرف اور صرف 5 دن تسیں رہ کے تے فیر میرے کول آ جانا۔ ٹھیک ہے۔ صحیح ہے نا؟ کیونکہ عمران جاندے آ کم تے، تے فیر میں گھر اکلی ہونی آں۔ اچھا۔ صحیح ہے نا؟ ٹھیک ہے۔ تہاڈا بیگ بڑا سوہنا وا۔ اے ریڑھ کے لے بھاویں جنا مرضی وزن ہووے، سوکھا۔ تہانوں تاں موجاں لگیاں نا۔ ہور پکی گل ہے۔ ہور۔ الحمدللہ جی، شام ہو چکی ہے تے ہن چارپائیاں تے پنکھا وغیرہ نا اوہ کڈھ لیندے آں باہر۔ سرہانا نا، ایہہ میرے کول تھلے ڈگے سی، اس کر کے نہیں جھاڑن دتی۔ اوہ تاں باقی جیہڑے سی صاف ستھرے سی۔ الحمدللہ جی، ہن پنکھا وغیرہ تے رکھ دتا تے ہن جی چلدے آں باہر، کیونکہ عید تے اسیں گئے سی پارک چ، رش بہت زیادہ سی، شور وی سیگا۔ تے ہن جی چلدے آں جی سٹیشن تے، اور اوتھے دے خوبصورت جیہڑے سین ہون گے اپنے بھین بھراواں نال انشاءاللہ شیئر کراں گے۔ تے تسیں وی نال چلو، جدوں تسیں ولاگ دیکھنا نا تے تسیں وی نال ہی ہونا۔ تے چلدے آں جی، تھوڑا بندہ نا فریش ہو جاندا وا۔ گھر دے تاں الحمدللہ جی سارے کم ختم ہو گئے، ہن بندہ تھوڑا جیہا باہر اپنے واسطے وی کسے نوں سوچنا چاہیدا کہ بندہ گھوم پھرن چلا جاوے۔ الحمدللہ جی باہر پہنچ گئے آں تے اور جی ساڈا ایہہ سٹیشن اے، سٹیشن دے اپر لکھیا جی ساڈے شہر دا نام پیر محل، اردو چ وی لکھیا اور انگلش چ وی لکھیا۔ لو جی، ایہہ جیہڑا سٹینڈ جیہے لائے ہوئے نا، ایہہ ٹرین دا نا راستہ جیہڑا بدلن واسطے ایہناں بنائے ہوئے آ۔ جدوں راستہ بدلنا ہووے تاں اوہدے اگے پچھے ایہناں نوں گیراں نوں کردے آ، پر ایہہ بڑے سخت مضبوط آ، چھیتی ہونے وی نہیں۔ لو جی، الحمدللہ جی، کافی انجوائے کر لیا وا تے ہن جی گھر چلدے آں کیونکہ نھیرا ہو رہیا وا تے مغرب توں پہلے بندہ گھر چ ہووے۔ اسیں آ گئے ریلوے سٹیشن تے انجوائے کرن واسطے، کیونکہ ایتھے اک تاں سکون ہیگا تے ماشاءاللہ گندم وی پک گئی ہے مقدس، کنک ساری پکی، ہور 10 دناں تک ہتھ لگ جانا ہے۔ اور بس آہی عید دے دن ہی سیگے تے ہن سٹارٹ ہو جانی اے کنکاں وڈھنیاں۔ ہاں، دن آئے کنکاں وڈھن دے، ہیں۔ ہاں جی۔ پتہ ہی نہیں لگیا گرمی کداں آ گئی تے چل وی گئی، اینی محسوس نہیں ہوئی۔ تے عید جیہڑے روزے سی وی ماشاءاللہ بہت اچھی گزرے، عید وی ماشاءاللہ بہت اچھی گزری۔ لگدا گرمیاں وی اینیاں اچھیاں گزر گئیاں۔ ویکھ لے فیر اللہ دی رحمتاں۔ ٹھنڈا مٹھا موسم جیہا وا، موسم وی ایداں دا نا کہ بارش آ رہی اے تے بدل جیہے بنے آ تے اک موسم ٹھنڈا ہو گیا، سکون ہو گیا۔ ٹریکٹر آ رہیا۔ چلیے جی ہن گھر چلیے، ہیں۔ چلو جی، انج پیدل وچوں ہن جاواں گے لاگے، ایتھوں وچوں وچوں اسیں جاواں گے، ساڈا لاگے گھر ہیگا۔